وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فما لنا من شافعين ولا صديق حميم فلو أن لنا كرة فنكون من المؤمنين. فما لنا من شافعين. بس آج کوئی نہیں ساڈی سفارش کرنے والا، ولا صدیق حمیم، اور نہ کوئی دوست محبت کرنے والا. فلو ان لنا کرۃ فنکون من المؤمنین. بس اگر ہوئے ساڈے واسطے دنیا تے لوٹنا، بس اسی بھی مومن بن جائیے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 19واں پارا، سپارے دا رکوع 9واں، سورت دا نام سورہ شعراء، سورت دا رکوع 5واں. دنیا دے اندر چند روزہ جو اللہ نے زندگی عطا فرمائی ہے،
یہ زندگی کچھ کمان واسطے بھی اور اپنے مالک نو منان واسطے بھی. انسان کوئی کتنا بڑا نیک ہوئے، متقی ہوئے، خوف خدا رکھن والا ہوئے، کتنا بڑا پرہیزگار ہوئے، بتقاضا بشریت کوئی نہ کوئی کمی، کوئی نہ کوئی غلطی اور کوئی نہ کوئی گناہ او دے کولوں سرزد ہو جاندا ہے. صرف انبیاء علیہم الصلاۃ والسلام دی جماعت ایسی جماعت ہے کہ جنہوں اللہ نے معصوم عن الخطا پیدا فرمایا. نبی دے علاوہ امت وچوں چاہے کوئی کتنا بڑا متقی ہوئے او دے کولوں غلطی دا امکان ہے اور غلطی ہو جاندی ہے. دنیا دے اندر انسان غلطی کرتا ہے، اپنے مالک تو توبہ کر لیندا ہے، معافی منگ لیندا ہے، استغفار کر لیندا ہے. اس دے باوجود کسے انسان کول کوئی گارنٹی نہیں کہ اللہ نے انہوں واقعی معاف کر دیتا ہے، رب العالمین نے انہوں واقعی جنتی قرار دے دیتا ہے. گارنٹی کوئی نہیں. ایک دن جدوں ساری خلق خدا نے اکٹھیاں ہونا، اللہ دے دربار اندر جانا اور اپنے مالک دے سامنے جواب دے ہونا، اس موقع تے اور اس میدان دے اندر اللہ ذل جلال والی کرام نے بہت سارے ایسے افراد نو انہاں دی عزت افزائی واسطے، انہاں دی عظمت واسطے، لوگاں دے سامنے انہاں دا وقار بلند کرنے واسطے اللہ ذل جلال والی کرام سفارش دا حق عطا فرمان گے. میرے بھائیو، میرے برادر، سفارش دا حق ملے گا کنوں؟ میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر اے بات تواڈے گوش گزار کراں کہ دربار خدا دے اندر سفارش کرنے والے کون نے. اے بات ذہن نشین رکھے آجے. میری پوری گفتگو دا خلاصہ اور لب لباب یہی ہوئے گا کہ دربار خدا بندی دے اندر سفارش کون لوگ کرنگے، انہاں لوگاں دا تعارف کرنا کہ احکم الحاکمین دے دربار دے اندر علماء نو سفارش دا موقع ملے گا. دربار خدا اندر شہداء نو سفارش دا حق ملے گا. دربار خدا اندر حفاظ نو سفارش دا حق ملے گا. لیکن
دنیا دے اندر کوئی حافظ قرآن، دنیا دے اندر کوئی عالم دین، دنیا دے اندر کوئی بزرگ تے ولی، دنیا دے اندر کوئی شہید، دنیا دے اندر کوئی پڑھیا لکھیا یہ کسی نو گارنٹی نہیں دے سکتا کہ میں حافظ قرآن تے کل تیری سفارش میں کراں گا، میں عالم دین تیری سفارش میں کراں گا، میں قرآن دا قاری تے شیخ الحدیث قیامت دے دن رب دے دربار چ تیری سفارش میں کراں گا۔ میرے بھائیو، میرے برادر، کی پتہ کہ قیامت دے دن جنہاں نو یقین دلا رہے ہیں کہ میں حافظ قرآن تے تیری سفارش کراں گا، اور پتہ نہیں رب دے دربار چ تیرا اپنا مل کی پینا ہے۔ تو آکھے کہ میں شیخ الحدیث ہاں تے میں جا کے سفارش کراں گا، کی پتہ تیرا حدیثاں پڑھانا تے تیرا علم کتے تیرے واسطے ہی وبال نہ بن جائے، تو اپنے آپ پیر ملنگ تے ولی کہلانا کہ میں رب دے دربار چ تہاڈی سفارش کراں گا، اور کملیا تینوں کی پتہ رب دے دربار چ تیرے نہ کس بھا تلنی ہے۔ اس واسطے کسے کول کوئی گارنٹی نہیں، تے نالے سفارش رب دے دربار دے اندر کوئی ولی، کوئی بزرگ، کوئی امام، کوئی خطیب، کوئی پیشوا اپنی مرضی نال نہیں کر سکے گا۔ سفارش دا حق بھی انہوں ہی ملے گا جنہوں رب العالمین آپ اجازت عطا فرمان گے۔ رب دی اجازت دے بغیر تے اچھی ساہ کوئی نہیں لوے گا۔ اللہ دی اجازت دے بغیر کون سفارش کر سکتا؟ اور آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن سماعت فرمانا۔ قرآن اس بات دی شہادت دے رہا، اللہ ذوالجلال فرمان دینے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا بإذنہ کون جیڑا اللہ دے حکم تے آرڈر تو بغیر اللہ دے دربار دے اندر کسے دا سفارشی بن سکے؟ اور قرآن دا ایک دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے یوم یقوم الروح یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا۔ اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا، انج فرشتے صف در صف کھڑے نے، یوم یقوم الروح والملائکۃ صفا، اللہ دے دربار دے اندر فرشتے کھڑے نے، اللہ دے دربار دے اندر فرشتیاں دا سردار جبریل امین کھڑا ہے، تے اللہ ذوالجلال دا قرآن آندا ہے لا يتكلمون إلا من أذن له الرحمن۔ اور او جبریل جیڑا قرآن لا کے آمینہ دے لال تے آیا کردا سی، او جناب جبریل جیڑا جناب موسیٰ تے وحی لا کے آیا کردا سی، او رب دا مقرب فرشتہ جیڑا جناب خلیل اللہ تے وحی لا کے آیا کردا سی، اور او فرشتہ جبریل جیڑا
آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تے جگہ جگہ قرآن دیاں آیاتاں لا کے آیا کرتا سی. اس جبریل دا انداز ایویں انج رب دے دربار وچ کھڑا تے اچھی ساہ لین دی جرت نہیں. الا من اذن له الرحمن, مگر صرف اوہی بولے گا, اوہی گل کرے گا جنوں عرش والا رب اجازت دے دے گا. الا من اذن له الرحمن وقال صوابا. گل بھی اپنی مرضی دے مطابق نہیں کرے گا, گل بھی اوہی کر سکے گا جدی رب العالمین اجازت دین گے. یہودیاں تے عیسائیاں نے نا اپنی قوم نو بلکہ اپنے آپ نو دھوکھے چ رکھیا. یہودیاں تے عیسائیاں نے اپنے آپ نو دھوکھا دے دیتا تے کہن لگے اسی تے جناب عیسیٰ علیہ السلام دے امتیاں. کوئی آندا جناب عزیر علیہ السلام دے اسی امتیاں, اسی تے جناب عیسیٰ دے امتیاں. تے عیسیٰ اللہ ذوالجلال دا بیٹا نعوذ باللہ. تے والا عیسیٰ دی گل بھی رب نے نہیں مننی, والا پتراں دی گل بھی کدی ماپیاں نے ٹالی ہے, والا اولاداں دی گل بھی کدی ماپیاں نے موڑی ہے. جناب عیسیٰ تے اللہ دا نعوذ باللہ بیٹا تے اللہ ذوالجلال کولو سفارشاں کر کے تے جناب عیسیٰ سانو چھڑوا لیں گے. توبہ اللہ میری توبہ. اور آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن سماعت فرمان اور انہاں دے عقیدے نو ذرا اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کر کے لے جان. آندے نے وقالوا اتخذ الرحمن ولدا, وقالوا اتخذ الرحمن ولدا سبحانہ بل عباد مکرمون لا یسبقونہ بالقول وهم بأمرہ یعملون. یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یشفعون الا لمن ارتضى وهم من خشیتہ مشفقون. اللہ ذوالجلال فرماندے نے سونے انہاں دا عقیدہ ایویں کہ جناب عیسیٰ اللہ دا بیٹا. انہاں بے نصیباں نے آکھیا عزیر اللہ دا بیٹا. اللہ فرماندے نے سبحانہ, اللہ تے بیٹیاں تو اونجی پاکے, اللہ تے بیٹیاں تو اونجی پاکے, اللہ تے بیویاں تو اونجی مبرہ ہے, اللہ تے اولاداں تو اونجی پاک دے صاف ہے. اور او دی تعریف تے صفت کی ہے, فرمایا قل هو اللہ احد. رب دی صفت جے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اے آندے نے عیسیٰ اللہ دا بیٹا تے عزیر نعوذ باللہ اللہ دا بیٹا. اللہ فرماندے نے سبحانہ بل عباد مکرمون لا یسبقونہ بالقول وهم بأمرہ یعملون. اے تے نبی بھی جڑے نے پاویں آدم نبی ہوئے, پاویں نوح نبی ہوئے, پاویں خلیل اللہ ہوئے, پاویں ذبیح اللہ ہوئے, پاویں کلیم اللہ ہوئے, تے پاویں عیسیٰ روح اللہ ہوئے, پاویں جناب عزیر علیہ السلام ہی کیوں نہ ہوئے. اللہ ذوالجلال فرماندے نے سونے کہہ دیو اے سارے دے سارے اپنے رب دے آرڈر تو بغیر اوتھے بول نہیں سکن گے.
قیامت دے دن رب دے دربار چ کوئی اوتھے اللہ دے آرڈر تے مرضی دے بغیر نہیں بول سکے گا. اللہ فرماندے نے یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یشفعون الا لمن ارتضی. اے رب دی مرضی تو بغیر کسے دی سفارش نہیں کر سکن گے. او پاویں جناب عیسیٰ علیہ السلام ہو تے پاویں حضرت عزیر علیہ السلام ہو. اے تے عقیدہ وے عیسائیاں دا, اے عقیدہ ہے یہودیاں دا. ہن آئیے ذرا مشرکین مکہ دا عقیدہ نوٹ کر لئیے. انہاں دا عقیدہ کی ہے؟ اللہ دا قرآن اعلان فرما رہا, اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اے سپارہ 11 تے سورت دا نام ہے سورہ یونس. اللہ ذوالجلال فرماندے نے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ قُلْ أَتُنَبِّئُونَ اللَّهَ بِمَا لَا يَعْلَمُ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ. ترجمہ سن تے اپنے دل و دماغ دیا تختیاں تے نوٹ کرن دی کوشش کرنا. وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ اور جنہ دی اللہ دے علاوہ پوجا کر دے, اللہ دے علاوہ جنہ دی پرستش کیتی جاندی ہے, اللہ دے علاوہ جنہ دے سامنے جبینے نیاز رکھ دے, رب دے علاوہ جنہ دے سامنے متھے ٹیک دے, اور جنہ دے نام دی نظروں نیاز جا کے دین دے. وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ اللہ دے علاوہ جنہ دی جا کے عبادت کر دے تے انہاں بے نصیباں نے بھی انہاں نو انگل نہ لایا تے اپنا دامن پھڑایا. نماز اس بے نصیب نے کدی نہیں پڑھی, روزہ اس بدبخت نے رکھ کے کدی نہیں ویکھیا تے لوکاں نو آندا میرے کول آؤ تے میں تہاڈا سفارشی بنا گا. غیر محرم عورتوں کولوں پردے ہٹوا کے آندا بی بی جے اج تیرا چہرہ نہ ویکھیا تے قیامت دے دن میں تیری سفارش کیویں کراں گا تے تینوں پہچاناں گا کنج. اور بے نصیبہ تینوں تے اپنے آپ دا پتہ نہیں کہ رب دے دربار چ تیرا میرا حشر کی ہونا. اللہ ذوالجلال فرماندے نے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ جنہاں نو آندے نے کہ ساڈے سفارشی بنن گے اللہ دے علاوہ جنہ دی جا کے پوجا تے پرستش کر دے. اللہ فرماندے نے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ حالانکہ انہاں دی کیفیت وے انہاں دا انداز وے مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ نہ تے انہاں نو نفع دین تے قادر نے تے نہ انہاں نو نقصان پہنچان تے قادر نے. مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ پتھراں دیاں مورتاں پتھراں دے بڑے بت جڑے نے نہ نفع دے مالک نے تے نہ نقصان دے مالک نے تے آندے پتہ کی نے آندے نے وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ ساڈے سفارشی نے اسی انہاں دے سامنے سر تاں چکانے کہ اسی دنیا دے اندر آپ تے نیکی کر کوئی نہیں سکدے, آپ تے تقوی اختیار کر کوئی نہیں سکدے. اے رب دے دربار چ ساڈی جا کے سفارش کرن گے تے رب نو مجبور کر دین گے اپنی سفارش منوان دے. مینو رب ذوالجلال دی قسم ہے او کاموں کی والیا میرے رب دی ذات نو دنیا دے حکمران
مسلماناں نال تشبیہ نہ دیا کر. ملک دا صدر مجبور ہو جاندا کسے وزیر دی سفارش منن تے, ملک دا وزیر اعظم مجبور ہو جاندا کسے ایم پی اے دی سفارش منن تے, ایم این اے دا سوال پورا کرن تے, وزیر اعلی مجبور ہو جاندا کسے ایم پی اے دی سفارش منن تے, اور گورنر مجبور ہو جاندا اپنے یارہ بیلیاں دیاں سفارشاں منن تے. اللہ ذوالجلال دی قسم ہے او میرے رب نو تے کسے دی مجبوری کوئی نہیں. رب نو کسے دی مجبوری, رب نو نہ کسے دی وزارت دا پار, اللہ نو نہ کسے دی صدارت دا پار, نہ کسے دی ولایت دا پار, کسے دے تقوی تے نیکیاں دا پار. گل تے اوتھے او دی رحمت نال ہی بننی ہے. اللہ ذوالجلال دی رحمت نال ہی بیڑے پار ہونے نے. دعا کرو اللہ اپنے فضل تے اپنی رحمت نال ساڈا سارے دا بیڑا پار فرما دے. میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑا اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے, صحابہ دی جماعت آقا علیہ السلام دے سامنے موجود نے. میرے پاک پیغمبر علیہ السلام مسئلہ سمجھا رہے ہیں. آپ فرما دے نے صحابیو جنت وچ جانا ہے تے رب دی رحمت نال جانا ہے. جنت وچ جانا تے رب دی رحمت نہ جانا. صحابہ کردے نے سونیا اے تے پتہ لگ گیا اللہ دی رحمت نہ جنت وچ جانا ہے. محبوب سونیا اسیں تے گناہگار جو ہوئے, خطا کار جو ہوئے, سیاہکار جو ہوئے, بحیثیت انسان غلطیاں ہو ہی جاندیاں نے. اے اللہ دے نبی جی تسی تے معصوم عن الخطا. آقا سونے رب دے جنت وچ تساں تے اپنے عملاں دے حساب نہ جانا ہوئے گا. میرے آقا فرماندے نے صحابیو نانا جنت وچ میں محمد نے بھی رب دی رحمت نال ہی جانا ہے. جنت وچ میں بھی رب دی رحمت دے نال ہی جانا ہے. اس واسطے میرے بھائی اوتھے کوئی رب دے آرڈر تو بغیر اچھی بول نہیں سکے گا. اللہ ذوالجلال والی کرام نے انہاں دا نقشہ بیان فرمایا. مشرکین مکہ دا عقیدہ آندے نے ہا اولا شفعاؤنا عند اللہ, اے ساڈے اللہ کول سفارشی بن جان گے, اے ساڈی رب دے دربار تے جا کے شفاعت کرن گے. اور قرآن دا ایک اور مقام تے گل اور واضح ہو جائے. اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادَىٰ كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُم مَّا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ وَمَا نَرَىٰ مَعَكُمْ شُفَعَاءَكُمُ الَّذِينَ زَعَمْتُمْ أَنَّهُمْ فِيكُمْ شُرَكَاءُ لَقَدْ تَقَطَّعَ بَيْنَكُمْ وَضَلَّ عَنْكُمْ مَا كُنتُمْ تَزْعُمُونَ. اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا, اسی تانوں اپنے دربار وچ ساریاں نوں اکٹھے کران گے. وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا, اسی تانوں ایک ایک نوں اپنے دربار دے اندر جمع کر لواں گے. کما خلقناکم اول مرۃ, اور جویں ایک ایک کر کے دنیا تے جاندے رہے
گئے ہو ماں دے پیٹ وچوں اساں تانوں دنیا تے پہنچایا کما خلقناکم اول مرۃ جویں تانوں اساں ایک ایک کر کے تے دنیا تے بھیجیا وترکتم ما خولناکم وراء ظہورکم تے تواڈیاں کوٹھیاں تے تواڈے بنگلے دنیا دا سامان تے دنیا دا کاروبار بلڈنگاں تے تواڈیاں تجارتاں مال تے دنیا دا سونا تے چاندی تواڈیاں بلڈنگاں تے تواڈے مربے تواڈا اقتدار تے تواڈا اختیار تواڈیاں لینڈ کروزراں تے تواڈے دنیا دے مال و منال دنیا دا تواڈا عہدہ ایم پی اے شپے تے اوتھے رہ گئے ایم این اے تے تاں وی وزیر تے تاں وی مشیر تے تاں وی اللہ فرماندے نے کما خلقناکم اول مرۃ وترکتم ما خولناکم وراء ظہورکم اے سارا کچھ تساں پیچھے ہی چھڈ آਉنا وما نرى معكم شفعاءكم الذين زعمتم انهم فيكم شركاء اللہ فرمان گے او کتھے نے تواڈے سفارشی اج سانو نظر نہیں آ رہا جڑے دنیا تے تانوں انگل نہ لا کے پھردے سن آندے سن کہ اسی تواڈیاں سفارشاں کران گے او کتھے نے اج ساڈے دربار وچ نظر کیوں نہیں آ رہا اللہ ذوالجلال دی قسم اس دن پھر بندہ گھبرایا ہوئے گا تے اللہ دے دربار وچ ماریا تے پریشان نظر آئے گا تے پتا کی آکھے گا تاللہ ان کنا لفی ضلال مبین اور جنہ دے پیچھے لگدا رہا جنہ دے آنکھیں لگدا رہا جنہ بے نصیباں پیچھے لگ کے نمازاں چھڑ دتیاں جنہ پیچھے لگ کے تے روزے چھڑ دیتے جنہ پیچھے لگ کے تے حجاں کرنیاں چھڑ دتیاں انہاں آکھیا کوئی لوڑ نہیں میری آ کے بیعت کر لیا تے نمازاں دی کی لوڑ رہ گئی ہے میری بیعت کر لیا تے حج دی کی لوڑ ہے سیون شریف جا کے چکر لگا لے حج تیرا ہو جائے گا اور کی لوڑ ہے تینوں نمازاں پڑھن دی کی لوڑ ہے تینوں روزے رکھن دی کی لوڑ ہے تینوں صدقے تے خیراتاں کرن دی اج اللہ دے دربار وچ روندے نے پیا تے آندے نے تاللہ ان کنا لفی ضلال مبین ہائے ساڈی بد نصیبی اللہ دی قسم ہے اسی تے کھلی گمراہی دے اندر دنیا تے رہ اللہ فرماندے نے اذن سویکم برب العالمین وما اضلنا الا المجرمون سانو اینا پیرا تے ملنگا نے گمراہ کر دیتا سانو اینا بد نصیبہ آپ بھی گمراہ سن تے اینا سانو بھی گمراہ کر دیتا پتہ لگا کہ یہود و نصارہ دا عقیدہ ایسی کہ ساڈی سفارت جناب عزیر علیہ السلام کرنگے عیسائیاں دا عقیدہ کہ جناب عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا تے اللہ ذوالجلال اپنے بیٹے دی نعوذ باللہ گل نہیں موڑے گا اسی سارے دے سارے جناب عیسیٰ علیہ السلام دے امتی جنت وچ چلے جاواں گے اوتھے بھی رب العالمین نے گل واضح فرما دیتی فرمایا اللہ دی مرضی دے بغیر تے جناب عیسیٰ بھی نہیں بولن گے اللہ دے دربار وچ رب دی مرضی نال جناب عزیر علیہ السلام بھی سفارش نہیں کر سکن گے اگے مشرکین مکہ دا عقیدہ کہ آ جنہ دے سامنے اسی جبینے نے حاضر رکھنے جنہ دے سامنے جا کے چڑھاوے رکھنے جنہ دے سامنے جا کے منتاں ماننے اے اللہ دے دربار وچ ساڈے سفارشی بن جان گے رب العالمین نے انہاں دی بھی تردید کر دیتی ہے انہاں دی بھی تردید فرما دیتی ہے ربا ہن تسی فرماؤ نا کہ قیامت دے دن تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سفارش دا حق
دیتا جانا ہے۔ اللہ سونے کون بندے نے کہ جڑے تیرے دربار دے اندر تیرے سامنے جا کے اللہ تیرے آرڈر تے حکم نال تیرے کولوں سفارش کرنگے۔ اے دے واسطے ہن ویکھنا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر دا فرمان سامنے رکھ لئیے، کیونکہ میں تے اکثر کہا کرنا قرآن نے مجمل طور تے مسائل بیان فرما دیتے نے، قرآن دی تشریح تے قرآن دی پوری طرح کھول کھول کے بیان کرنے والیاں باتاں اور جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا نے۔ ہن انہاں چیزاں دا تذکرہ آمنہ دے لال کولو سنیے، قرآن تو پتہ اے لگ گیا کہ جنہ لوگاں دا مشرکانہ عقیدہ ہاں اولائے شفعاؤنا عند اللہ، کیا رب دے دربار چ ساڈے سفارشی بن جان گے؟ کاموں کی والو اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، خدا دا واسطہ دے کدی رب توفیق عطا فرما دے وے۔ اللہ دا قرآن کھول کے پڑھیا کرو۔ اور رمضان المبارک دا مہینہ میں دیکھ رہا پورے پنجاب تو لوگ آئے نے، قرآن و سنت دا پیار تے محبت لے کے آئے نے۔ میری اہل حدیث اگے بھی اپیل ہے اور غیر اہل حدیث جڑے میرے بھائی تے دوست آئے نے، میری انہاں اگے اور پرزور اپیل ہے کہ خدا را اے نہ دیکھنا کہ گفتگو کرنے والا کون ہے، اے نہ دیکھنا کہ گفتگو کرنے والا کیڑی جماعت دا خطیب ہے، کیڑی جماعت تے کیڑی تنظیم نال دا تعلق ہے، کیڑے مسلک تے کیڑے عقیدے نال دا تعلق ہے۔ بے شک میری زبان تے یقین نہ کری، اللہ توفیق عطا فرمایا تے اپنے گھر جا کے رب دا قرآن آپ اپنی اکھاں نہ پڑھنا۔ سونیا اے تساں ارشاد فرمانا، اے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی تسی فرماؤ نا او کیڑے کیڑے خوش نصیب بندے نے کہ جنہاں نو رب العالمین قیامت دے دن سفارش کرن دا موقع عطا فرمان گے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کئی ایسے خوش نصیب بندے ہون گے کہ جنہاں نو دربار خداوندی دے اندر رب سفارش کرن دی اجازت دین گے، پر گل پھر ہوئی سمجھ لو کوئی بندہ اپنی مرضی نال جدی چاہے سفارش کر لے، اے ہو سکے گا؟ اے نہیں ہو سکے گا کہ جیڑا چاہے جدی چاہے سفارش کر دے وے، نا نا نا، رب العالمین اجازت دین گے فلانے بندے دی لے آدھے بارے سفارش کر لے، اللہ قبول بھی فرما لین گے۔ ہن سنو ذرا فرمانے پیغمبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج نہ جہنمیاں دیاں صفاں بنیاں نے، اللہم لا تجعلنا منہم، اللہ منو تے تانوں جہنم دی تتی ہوا کولوں بھی بچا کے رکھے۔ انج صفاں جہنمیاں دیاں بنیاں نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک جنتی اینا صفاں دے کولوں دی گزرے گا تے ایک جہنمی انج جلدی نال اینو بازو تو پھڑ لوے گا، اینو باہ تو پھڑ کے کھچ لوے گا، آکھے گا جناب مینوں سیانیا دے پہچانیا دے، وہ آکھے گا جی میں تے نہیں پہچانیا، آکھے گا میں دنیا دے اندر ایک دن تانوں وضو کروایا سی، میں دنیا دے اندر ایک دن تساں نماز پڑھنی سی تے میں نماز واسطے تانوں وضو کروایا سی تے اج انج کرو نا آ ویکھ لو میں تے جہنمیاں دی صف وچ لینے لگ گیا واں، انتظار جہنم دا پتہ نہیں کیڑے ویلے آوازاں پہ جائے تے جہنم دے اندر سٹ دیتا جائے، میں دنیا دے اندر تیرا خیال رکھدا رہیا میں تینوں وضو کرایا پاویں زندگی دے اندر ایک وارا تے تانوں تے جنت لب بھی گیا، تہاڈی مہربانی رب دے دربار وچ میری بھی سفارش کر دیو، اللہ ذل جلال مینوں بھی جنت عطا فرما دے۔ اے بندہ مومن بندہ جنت
جنتی بندہ عدالت خدا بندی دے اندر پیش ہو جائے گا. عرشاں والے ربا اینے مینوں نماز پڑھن واسطے وضو کروایا یا میں پیاسا سا تے اینے مینوں پانی پلایا. اچھا پانی پلایا وضو کروایا تے کی چاہنا؟ عرشاں والے میرا جی کردا ہے تو اپنی رحمت فرما کے میری سفارش مان کے اینو بھی جنت عطا فرما دے. تے رب العالمین فرمان گے او میرے مومن بندے جا میں تیری سفارش مان کے اس بندے نو بھی جنت وچ تیرا ساتھی بنا دیتا ہے. سبحان اللہ. اور کوئی موقع ہاتھوں نہ جان دیا کرو, کوئی پتہ نہیں وڈی تو وڈی نیکی قبول ہوئے کہ نہ ہوئے, تے کی پتہ ہی کوئی چھوٹی تو چھوٹی نیکی جڑی ہے اور رب دے دربار وچ قبول ہوئے تے میری تیری نجات دا ذریعہ تے سبب بن جائے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے تے پھر رب دے دربار دے وچوں اور بھی کئی ایسے خوش نصیب ہون گے جنہاں نو اللہ دے دربار دے وچوں اجازت ملے گی لوکاں دی سفارش کرن دی. سونیا کیڑے کیڑے آپ فرماندے نے ادھروں شہید آئے گا جن نے دنیا دے اندر اللہ دی رضا واسطے اپنا گلا کٹوایا, دنیا دے اندر اللہ دے دشمناں تے ویریاں نال لڑدیاں اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے. اے شہید اللہ دے دربار دے اندر آئے گا پر گل پھر ہوئی سمجھن والی ہے کہ کوئی شہید دنیا دے اندر اگر اے اپنے دل دے اندر رکھے کہ میں رب دے دربار وچ لڑدیاں جام شہادت نوش کر جاواں گا, اے فلانیا یاد رکھاں گا میں تینوں میں قیامت دے دن تیری سفارش کراں گا. اللہ دی قسم ہے شہادت دا مرتبہ تے بڑا اچا مرتبہ ہے پر کی پتہ انج دا بھی تے شہید قیامت نو آنا. اللہ ذوالجلال فرمان گے او میں تینوں جان دیتی, میں تینوں جوانی عطا فرمائی تے کتھے خرچ کر کے آیا؟ آندا اللہ سونیا تو مینوں جوانی عطا فرمائے میں دشمنان اسلام نہ لڑدیاں اپنی جان دا نذرانہ تک پیش کر دیتا. اللہ میں تے اپنا گلا بھی کٹوا دیتا. آواز آئے گی کذبتا اوے جھوٹ بولنا ہے تو تے تا شہید ہوئے اور کہ لوگ مینوں شہید آکھن گے, لوگ میریاں تعریفاں کرن گے, لوگ مینوں جرت مند تے بہادر آکھن گے. اللہ فرماندے نے کذبتا جھوٹ بولنا اور میرے فرشتے ہو اینو پھڑ لو تے پٹھیاں کر کے جہنم دے اندر سٹ دے. وہ اس واسطے دنیا دے اندر کسے کو گارنٹی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے شہید صحیح مانیا دا شہید جیڑا صرف اللہ دی رضا واسطے لڑدا رہا. آقا فرماندے نے رب دے دربار وچ آئے گا, اللہ ذوالجلال فرمان گے اپنے خاندان دے 17 بندیاں دی سفارش کر لے, میں انہاں نو تیری سفارش نال اپنا جنت عطا کر دیواں گا. 17 بندیاں دی سفارش شہید کرے گا. ادھروں قرآن دا کاری آ گیا, سبحان اللہ سبحان اللہ. ادھروں قرآن دا کاری آ گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قرآن دا کاری آیا, اللہ دے دربار وچ آ کے کھلوتا ہے. اللہ ذوالجلال فرمان گے او قرآن دے کاریا, قرآن دے حافظا اپنے خاندان دے اپنی برادری دے 10 بندے ایسے, کنے بندے 10 ایسے بندے جنہ تے جہنم واجب ہو چکا. 10 بندے ایسے جنہ تے جہنم واجب ہو چکا. اللہ فرمان گے سفارش تو کر لے تے جنت میں دے چھڑاں گا. سفارشی قرآن دا حافظ, اے تے قرآن دا حافظ سفارشی بن کے آئے گا نا, ادھر لے پاسوں قرآن آپ ہی آ جائے گا.
ادھروں قرآن دا قاری آیا، قرآن دا حافظ آیا، ادھروں قرآن آپ ہی رب دے سامنے آ کے کھلو جائے گا، نہ رمضان دا مہینہ آ جائے گا، اللہ ذوالجلال فرمان گے او سنا بھائی تو کدھر آیا تے تو کی جانا؟ آندا عرشاں والے ربا میں تیری کلام، اللہ میں تیرا قرآن، تے عرشاں والیا میں اپنے اس ساتھی دا سفارشی بن کے آیا جیڑا دنیا دے اندر کاروبار چھڈ کے تے میریاں تلاوتاں کردا رہا، راتاں دیاں نینداں قربان کر کے تے مینوں پڑھدا رہا، لوکی ستے ہوندے سن تے اے میریاں تلاوتاں کردا نہیں سی تھکدا، اور انداز بڑا بہترین تے پیارا، مولانا بڑی پیاری ترجمانی کردے نے، فرماندے نے ویکھو نی سیو ایک عربی جوان نی، ویکھو نی سیو ایک عربی جوان نی، اے ہس ہس گلاں کردا نال رحمان نی، نالے پیا دسے اپنا پتا نشان نی، کان لا سنیے لوگو کیڑا اے ماہیام آیا خدا دے دربار دے اندر تے بتا کی آندا آخدا رب تائیں پاک رحمان جی تیری میں چٹھی میرا نام قرآن جی، آخدا رب دا قرآن، آخدا رب تائیں پاک رحمان جی تیری میں چٹھی میرا نام قرآن جی، ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پھیلی دو جگ اندر ایس دی روشنائی چٹھی آسمانو سرور، رب دے دربار دے اندر حافظ قرآن بھی سفارش کرے گا تے خود رب دا قرآن بھی سفارش کرے گا، اور ایتھے ہی بس نہیں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ مارے مارے پھردے نے، لوگ گھبرائے گھبرائے نے، پریشان پریشان پھردے نے، اج اللہ ذوالجلال والاکرام پورے غضب دے اندر نے، اللہ اج اینے غصے دے اندر نے، نہ اس تو پہلا کدی غصے وچ آئے نے، نہ اس تو بعد بھی کدی غصے وچ نہیں آؤں گے، اللہ اج بڑے قہر تے غضب دے اندر نے، عدالت کرسی کرسی عدالت تشریف فرمانے، لوگ سامنے رب دے دربار وچ کھڑے نے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے لوگ مارے مارے پھر دینے، اے سارے دے سارے اکٹھے ہو کے تے جناب آدم علیہ السلام کو جان دینے، جا کے عرض کر دینے بابا جی تسی ساری کائنات دے انساناں دے باپ ہو، اج اللہ بڑے غصے وچ نے تے بڑے غضب وچ نے، آؤ رب دے دربار وچ ساڈے سفارشی بن جاؤ، اللہ نو آکھو کہ ساڈا حساب و کتاب فرما لیں، آقا فرما دینے بابا جی آدم جواب دے دیں گے، او پترو اج رب دے دربار وچ میں نہیں جے کم آ سکدا، اے سارے دے سارے اکٹھے ہو کے حضرت نوح علیہ السلام کول گئے، جناب نوح نو بھی اے کوئی ترلا لیں گے، اللہ دے نبی جناب نوح علیہ السلام بھی معذرت فرما لیں گے، نا تہائی خدا دی اج رب دے دربار وچ میں بھی نہیں جے سفارش کر سکدا، اے جناب موسیٰ علیہ السلام کول چلے گا ادھروں بھی جواب مل جائے گا، اے حضرت عیسیٰ علیہ السلام کول چلے جان گے، جناب تانوں اللہ نے اپنا کلمہ گردانے ہے، تسی اللہ دے آرڈر تے حکم نال اللہ نے تانوں بن باپ دے پیدا فرمایا، ساڈے حال تے رحم کرو، رب دے دربار وچ جا کے تے ساڈی سفارش کر دیو، کاموں کی والیو ارد گرد آن والے ہو ساتھیو، میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا جتھے جناب آدم علیہ السلام نہیں کام آ
آؤ گے، جتھے جناب نوح نبی نہیں کم آؤ گے، جتھے حضرت عیسیٰ کم نہیں آؤ گے، جتھے جناب خلیل کم نہیں آؤ گے، جتھے حضرت موسیٰ کم نہیں آؤ گے، اور آ جنہ ملنگاں دے پیچھے پھرنا اور انہاں دیاں جا کے منتاں اور نظراں نیازاں چڑھانا، مینوں کعبہ دے رب دی قسم ہے اگر رب دے دربار اندر انبیاء سفارش نہیں کرن گے تے ملنگاں دی بھی گل بنے گی۔ اس واسطے اے سب لوگوں بہانے نال لٹیا جا رہے ہیں اور لوگوں دے ایمان تے بھی ڈاکے نے، لوگوں دی دولت تے بھی ڈاکے نے۔ اللہ اپنی رحمت دے نال سانو دنیا آخرت دیاں آزمائشاں تو بچا کے۔ نبی کم نہیں آ رہا جتھے عیسیٰ موسیٰ تے آدم بھی ڈولے، جتھے عیسیٰ موسیٰ تے آدم بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر ایک نبی پیا اے ہوئی بول بولے، ہر ایک نبی پیا اے ہوئی بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا۔ جناب عیسیٰ علیہ السلام کو لائے نے حضرت اللہ نے تو انو اپنی قدرت کاملہ نال پیدا فرمایا، بن باپ دے پیدا کیتا ہے، اور رب دے دربار چ ساڈی سفارش کر دیو، وہ بھی کہن گے میں رب دے دربار چ جان واسطے تیار نہیں، میرے کو اتنی ہمت نہیں تے ایویں پھر دیو لامبے چامبے، آؤ تو انو سیدھے راہ پاواں، اج ایتھے کام آنا ہے تے محمد مصطفیٰ نے کام آنا صلی اللہ علیہ وسلم۔ مارے مارے پھر دینے، پریشان پریشان پھر دینے، پسینہ پسینہ، اللہ میری توبہ، کوئی گٹیاں تک پسینے وچ، کوئی گوڈیاں تک پسینے چ، کوئی سینے تک پسینے چ، کوئی جناب گردن تک پسینے چ ڈبیا، کوئی بد نصیب تے ٹبیاں ہی مار دے پھر دینے، کوئی سفارشی نظر نہیں آ رہا، جڑے دنیا تے بڑیاں امیداں دلاندے سن اج آپ رب دے قہر تے غضب دا نشانہ بنے نے، لوگ پریشان نے تے اندازگی ہے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا، ویندیاں ویندیاں نا وہ آ گئے محمد صلی اللہ وہ آ گئے محمد، براق کی سواری، خطیب پاکستان اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، کیسے موتی بکھیرے، وہ آ گئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، سبحان اللہ، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا، پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ، جبریل وہ فرشتہ، سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ، سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغ دیکھو عجب نظارہ، دربار جا رہی ہے، دربار جا رہی ہے، حضرت کی یہ سواری، دربار جا رہی ہے، حضرت کی یہ سواری، جا کر کرے شفاعت اب بخش دے غفار،
میرے آقا علیہ السلام آ گئے نے تشریف لے آنے انج میدان رب دے سامنے لگا ہے لوگ پریشان پریشان نے میرے آقا فرماندے نے میں رب دے دربار وچ اللہ دے عرش دے تھلے آ کے سر سجدے وچ رکھ لواں گا اوے اے دے نال ناتا جوڑو سونیو اس نبی نال اماماں دی امامت بجا بزرگاں دی بزرگی بجا ولیاں دی ولایت بجا خطیباں دی خطابت بجا اور میں سارے انو سر متھے تے رکھنا پر میرا ایمان ہے کہ انہاں سارے انو عزت وقار ملیا تے آمنہ دے لال دی وجہ تو ملیا تاراں جوڑنیاں نہیں رابطہ جوڑ نہیں تے آمنہ دے لال نہ جوڑ لے میرے آقا فرماندے نے میں رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا ایک دن دو دن او آ جڑے ساڈے دنیا دے دن نے ایک دو تین چار حضور فرماندے نے میں رب دیاں حمداں ثناواں پڑھائیاں کبریائیاں او لفظاں نال بیان کراں گا جنہاں دا اج مینوں بھی پتہ نہیں اودوں ہی اللہ مینوں سکھلائے گا تے میں رب دیاں تعریفاں پیا کراں گا آقا فرماندے نے سر سجدے چ رکھیا سبحان اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے رب امتی آئے امتیو رب امتی منہ تے ویکھو تے نبی دی سنت کوئی نہیں کاروبار ویکھو تے نبی دے فرمان دے مطابق نہیں چہرہ ویکھو تے نبی دے فرمان دے مطابق نہیں چال ٹال ویکھو تے نبی دے فرمان دے مطابق نہیں اس بے نصیب دا لباس ویکھو تے نبی دے فرمان دے مطابق نہیں اور تیرا لباس تیری مرضی دا تیرا چہرہ تیری مرضی دا تیری کمائی تیری مرضی دی تیرا کاروبار تیری مرضی دا تے میرا نبی کہہ رہا رب امتی اور نہ تینوں اپنی جان دا فکر نہیں جنہ میرے محمد نو تیرا فکر ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا جو سجدے دے اندر سر رکھیا ہویا اللہ دیاں تعریفاں کر دینے پہ لمبا عرصہ گزر گیا ہے اللہ ذوالجلال فرمان گے محبت نے جوش ماریا سبحان اللہ محبت نے جوش ماریا اللہ فرمان گے ارفع راسک محبوب سونیا ہن اپنا سر چک لے ارفع راسک محبوب اپنا سر چک لو سل توتا سوال تو کردا جا عطا میں کردا جاواں گا سال توتا سوال تسی کر دے جاؤ عطا میں کردا جاواں گا ربا یہ گل کیوں آکھی فرمایا میں وعدہ جو کیتا والا سوف یعطی کا ربو کا فترضا میرے آقا علیہ السلام اپنا سر اٹھان گے اپنے لئی منگن گے نا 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 جناب خلیل اللہ رب نفسی کہہ رہے ہیں کلیم اللہ رب نفسی کہہ رہے ہیں روح اللہ رب نفسی کہہ رہے ہیں آدم نجیح اللہ رب شفیع اللہ رب نفسی کہہ رہے ہیں نو نجیح اللہ رب نفسی کہہ رہے ہیں علماء رب نفسی کہہ رہے ہیں اتقیاء رب نفسی کہہ رہے ہیں اور ایک ہستی ایسی ہے جنوں اپنی جان دا نہیں اپنی امت دی فکر ہے رب امتی اللہ میری امت اے میرے مالک میری امت رب العالمین فرمان گے سونیا کی چاہنا ہے ربا میری امت فرمایا چلے جاؤ تے جیڑے جہنم چ سڑن ڈے نے نا کئیاں تے قسمتاں والیا ٹر جانا نا بغیر حساب ہوئی جنت دے اندر اللہ سانو بھی انہاں چ شامل فرما تے جے لگ گیا ترازو تے پلے کوئی شے نہیں اللہ بغیر حسابوں جے جنت عطا کر دے تے تیرے اگے کیڑا مشکل ہے حضور علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دی طرفوں اجازت ملے گی سونیا چلے جاؤ
تے جدے دل وچ جو دے دانے برابر بھی ایمان ہے. کدے برابر؟ جو دے دانے دے برابر جدے دل وچ ایمان ہے انہاں نو جہنم چوں کڈ لے تے جنت وچ لے جا. میرے آقا علیہ السلام فرمان گے میں رب دے آرڈر نال انہاں نو لے کے تے جنت وچ چھڈ آواں گا تے پھر بس نا نا نا. میرے آقا فرماندے نے میں انہاں نو جنت وچ چھڈ کے تے آپ پھر سجدے پہ جاواں گا. میں رب دیاں پھر تعریفاں کراں گا پھر اللہ دیاں حمداں ثناواں بیان کراں گا. اللہ ذوالجلال کافی دیر بعد فرمان گے ارفع راسک سونیا اپنا سر اٹھا لا. آقا فرماندے نے میں پھر اپنا سر اٹھاواں گا. اللہ فرمان گے منگ دے تسی جاؤ عطا میں کردا جاواں گا. تے میرے آقا پھر فرمان گے میرے ربا میری امت رب امتی رب امتی اے میرے اللہ میری امت. اللہ فرمان گے سونے انج کر چلے جاؤ تے جدے دل وچ رائی دے دانے برابر بھی ایمان ہے. رائی دا پتا تے رائی دا زمیندار لوگاں نو زیادہ پتا ہوندا بالکل باریک جہا دانا ہوندا جویں باریک موتی ہوندا نا اے دے ورگا باریک جہا دانا. اللہ فرمان گیا جدے دل وچ رائی دے دانے برابر بھی ایمان ہے انہاں نو جہنم چوں کڈ لے تے جنت وچ لے جا. میرے آقا فرماندے نے میں انہاں نو بھی جہنم چوں کڈ کے جنت چھڈ آواں گا تے پھر آ کے سجدے پہ جاواں گا. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماندے نے پھر وقت دے بعد اللہ ذوالجلال مینوں آرڈر فرمان گے ارفع راسک محبوب اپنا سر اٹھاؤ تے سے. میرے آقا فرماندے نے میں اپنا سر چکاں گا. اللہ فرمان گے سونیا ہن کی منگنا تے میں پھر آکھاں گا رب امتی رب امتی اللہ میری امت. اللہ فرمان گے سونے پھر چلے جاؤ جدے دل وچ رائی دے تانا جیڑا او دا تیسرا حصہ بھی ایمان موجود ہے انہاں نو بھی کڈ کے تے میرے جنت وچ لے جاؤ. میرے آقا فرماندے نے میں انہاں نو بھی جہنم چوں کڈاں گا جنت ول چھڈ آواں گا تے پھر سجدے پہ جاواں گا. رب العالمین پھر اٹھان گے مانگ سونیا ہن کی آنا. آقا فرمان گے یا اللہ اجے بھی میرے کئی ساتھی میرے امتی جہنم دے اندر پے نے. ساتھی نہیں میرے امتی جہنم چ سڑن ڈے نے. ربا سونیا میں نہیں پسند کرتا جہنم چ سڑن. اللہ ذوالجلال فرمان گے سونیا تہاڈا کام پورا ہو گیا. تہاڈا کوٹا پورا ہو گیا. اگوں ہن میری رحمت شروع ہون لگی. کوٹا پورا ہو گیا. حدیث پاک دے الفاظ نے واب عزتی و جلالی و کبریائی مینوں اپنی کبریائی دی قسم ہے مینوں اپنی عزت دی قسم ہے مینوں اپنی جلالت دی قسم ہے. اور جن زندگی وچ ایک بار پڑھ لیا لا الہ الا اللہ اللہ فرما نے پاویں اکو بار پڑھیا میں انہوں جہنم وچ نہیں رہن دیواں گا. نال ایک شرط ہے جو یاد رکھ لو گناہگار پلے کوئی نیکی نہیں صرف کلمہ ہی پڑھیا. کی پڑھیا؟ صرف کلمہ پڑھیا. زندگی ایک بار کتے لا الہ الا اللہ اخلاص نہ پڑھیا. نماز روزہ صدقہ خیرات حج کچھ نہیں کیتا کلمہ ہی پڑھیا. اللہ فرماتے نے مینوں اپنی کبریائی دی قسم ہے پڑھیا تے ہے سنا میں اینوں بھی جہنم چ نہیں رہن دینا. لیکن اگلی گل ہے شرط اے وے کہ رب نال شرک نہ کیتا ہوئے. رب نال شرک نہ کیتا ہوئے.
شرک کیتا ہوئے گا تے رب العالمین شرک نو معاف نہیں فرمان گے. اللہ پروانے قرآن دیو آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے میں اپنی امت دیاں انج سفارشاں کراں گا تے ایک کئی بندے انہاں نو جہنم چو کڈ کے تے ہن رب العالمین حدیث پاک دے اندر موجود ہے انج ایک مٹھ بھر کے یا لپ بھر کے جہنم وچوں بندیاں نو کڈن گے. رب دی مٹھ رب دی لپ وہ رب ہی جانتا کڈی کو ہوئے گی. فرمایا لپ بھر کے بک بھر کے اللہ جہنمیاں چو کئیاں نو کڈن گے جڑے سڑ سڑ کے کولا ہو گئے نے سڑ سڑ کے سوا ہو گئے نے. اللہ ذوالجلال انہاں نو جہنم دے وچوں نکالے گا تے جہنم دے وچوں کڈ کے ایک نہر جنت دی جدا نام ہے نہر حیات زندگی والی نہر. اس نہر وچ رب انہاں سڑیاں کوئلیاں نو سٹ دین گے تے جدوں اس نہر وچ ڈگن گے او دے وچوں نکلن گے تے انہاں دے چہرے موتیاں دی طرح چمکدے ہون گے. تے انج نا انہاں دیاں گردناں تے ایتھے کر کے نا انہاں دیاں گردناں تے موراں لا دتیاں جان گیاں. جہنمیون آ جہنمی لوگ نے اور اے انہاں دی توہین نہیں ہوئے گی بلکہ اعزاز ہوئے گا. پتہ ہوئے گا ہویا او خوش نصیب نے جڑے جہنم چ سڑ سڑ کے رب دے جنت وچ آ گئے. اس واسطے میرے بھائیو میرے برادر رب العالمین نے قیامت دے دن سب تو بڑا اعزاز سفارش والا وہ اگر عطا کرنا تو آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ علیہ السلام نو عطا فرمانا. اس واسطے ایسے عمال کرن دی کوشش کرنی چاہیے کہ جدے نہ آمنہ دلال دی سفارش نصیب ہو جائے. اللہ کو دعا ہے اللہ منو تو قیامت دے دن اپنے پاک پیغمبر دی شفاعت نصیب فرمائے. قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.